حدیثاں میں اللہ تیرا بھلا کرے. کوئی آندا میں اہل سنت والجماعت حنفی دیوبندی ہاں میں اللہ تیرے تے بھی رحمت کرے. کوئی آندا میں اہل سنت والجماعت حنفی بریلوی ہاں میں اللہ تیرے تے بھی راضی ہوے. سارے نے کلمہ نبی صلی اللہ علیہ وسلم دا پڑھیا تے اس نبی دے اسی امتی ہاں کہ جڑے نبی صلی اللہ علیہ وسلم کافراں مشرکاں اپنے دشمناں دے واسطے دعاواں کرتے رہے. اسی کلمے دی بنیاد تے بھائی ہو کے کیوں دل دے اندر نفرت نہ پالیے. لیکن ایک سوال دا جواب منگنا وا ہر سنی ہر وہابی ہر دیوبندی بھائی تو ہر امام تو ہر مقتدی تو ہر عالم تو ہر شاگرد تو ہر کلمہ پڑھنے والے مسلمان تو اسلام دا نصاب کی ہے. جواب ملے گا قرآن و حدیث. پھر میں پوچھنا کیا تسی قرآن پاک پڑھتے ہو پڑھاتے ہو؟ جواب ملتا ہے جی ہاں ساری ہر مسجد دے اندر قاری صاحب نے قرآن پاک دی تعلیم دیندے نے درست لفظ دے نال کیویں قرآن پڑھنا وہ سکھاندے نے سمجھاندے نے. میں پوچھنا وا میرے سنیو وہابیو دیوبندیو میرے ویرو اے دسو کیا تساں قرآن پاک پڑھیا ہے؟ جی ہاں پڑھیا ہے. پھر یہ دسو الحمدللہ رب العالمین دا معنی کی ہے؟ واللہ علیم حکیم دا معنی کی ہے؟ واللہ بصیر بما تعملون دا معنی کی ہے؟ انما المؤمنون اخوۃ دا کی مطلب ہے؟ ولا تفرقوا کی کہندا پیا؟ قرآن رب دی بولی ہے رب دا پیغام ہے رب دا کلام ہے رب دا سنیا ہے. یہ دسو کی معنی ہے؟ نہیں پتا. قرآن پڑھیا ہے لیکن نہیں پتا. نہیں پتا ولا تفرقوا کی ہے انما المؤمنون اخوۃ کی آندا ہے؟ پھر کیویں نفرت دا مکن کیویں فرقے مکن کیویں بھائی بنی ہے پتہ ہی نہیں. ساڈا بچہ سکول جائے چند دنوں بعد اسی دا ٹیسٹ لینے ہاں. بیٹا کہندا سی 80 کیٹ. اسی پوچھنے بیٹا کیٹ دا معنی کی ہے؟ بچہ کہندا نہیں پتا. بچہ کہندا ڈی او جی ڈوگ. بیٹا ڈوگ دا کی معنی ہے؟ نہیں پتا. اسی کہنے سکول بدل دیو. کیوں بدلیے؟ کیونکہ بچے نو ڈوگ اور کیٹ دے معنی دا نہیں پتا. یعنی بچے نو کتے بلی دا نہیں پتا لگا یہ سکول بدل دیو. واہ مسلماناں صدیاں تو مسلمان ہے پیو دادا مسلمان سی لیکن تینوں یہ نہیں پتا الحمدللہ رب العالمین دا کی معنی ہے. تینوں یہ نہیں پتا ولا تفرقوا دا کی معنی ہے انما المؤمنون اخوۃ کی پیا کہندا ہے. سارا اسلام محض کلمے تک تے نماز تک ہی محدود ہے. ہو کے کلمے دے مفہوم دا نہیں پتا. گنگیاں نمازاں پتہ ہی نہیں نمازاں دی کی ہے بھائی. ترجیح ساری دنیا دعاواں دے وچ اسی آخرت دی کامیابی منگنے ہاں. ترجیح ساری دنیا دعاواں دے وچ اسی جنت منگنے ہاں. اسلام نو اسی سکھیا نہیں لیکن اسی غلبہ اسلام دیاں دعاواں منگنے ہاں. کس اسلام دے غلبے دیاں دعاواں جنوں اساں سمجھنا گوارا نہ کیتا جدے تے عمل کرنا گوارا نہ کیتا. دنیا دے معاملے دے اندر اسی ایڈے سیانے ہاں پیدل چلن والے نے سائیکل چلانا سیکھیا سائیکل چلان والے موٹر سائیکل چلانا سیکھ لیا موٹر سائیکل چلان تو بعد گڈیاں کاراں چلانیاں سیکھ لئیاں. کدی پتہ ہی نہیں سی ہوندا موبائل کینوں آندے نے. موبائل دے بہترین آپریٹر بن گئے. انٹرنیٹ دی دنیا دے بے تاج بادشاہ بن گئے. دنیا دا ہر ہنر سیکھ لیا لیکن نہ سیکھیا تے دین نہ سیکھیا نہ سیکھیا تے قرآن نہ سیکھیا. اسی کنوں دھوکا دے رہے ہیں؟ رب نو دھوکا نہیں دتا جا سکدا. اسی اپنے آپ نو دھوکا دے رہے ہیں. اسی نے قرآن نو کنڈ نہ کریا جے گناہ ہوندا ہے. جس کنڈ کرن نو اسی گناہ سمجھدے ہیں وہ گناہ نہیں. گناہ وہ ہے وہ کنڈ کرنا گناہ ہے جو اساں صدیاں تو کیتی ہے. اساں پیو دادے تو قرآن وال کنڈ کیتی ہے. قرآن پاک نو اسی سمجھیا نہیں قرآن پاک نو اساں سیکھیا نہیں قرآن پاک تے اساں عمل نہیں کیتا. قرآن پاک نو جویں اسی پڑھنے ہیں نا انج پڑھن نال ثواب ہوندا ہے لیکن جدوں اسی سمجھ کے پڑھاں گے پھر ثواب دے نال اللہ ہدایت بھی دے دا. پھر محبتاں ودن دیاں ایک دوسرے دا احترام کرنا سکھاں گے پھر میری مک جان دے اسی ایک ہو جاں گے.